میرے استاد پڑھیا کرتے نے محل دی چھت چڑھ جاندا ہے نالے اڈیکاں کردا نالے آوازاں مار مار کے کہندا یا میڈا ڈھولا کراں بیٹھ زاری یا میڈا ڈھولا مینوں پتہ سارے پنجابی بیٹھے ہو سرائکی تانوں ہی آندی ہے ہاتھ بلند کر لو اج نبی کریم صلی اللہ علیہ وسلم ڈھولا محبوب نو آکھدے نے اپنے محبوب دیاں اڈیکاں کرو ہاتھ بلند کر کے لہراں کے آکھو کملی والیاں اسی بھی تیرے غلام ہونے آ میڈا ڈھولا کراں بیٹھ زاری آ میڈا ڈھولا کراں بیٹھ زاری آ میڈا ڈھولا کراں بیٹھ زاری میں مکدی مکاواں میں مکدی مکاواں کچھ تے میں ہاری میڈا ڈھولا کراں بیٹھ زاری ویلا تھوڑا وغیرہ تو اگے تک لے کے جاندا ہے خواجہ غلام فرید بھی اپنے چھتاں تے چڑھ کے یہی پڑھدے رہے ساری زندگی آ میڈا ڈھول او محبوب جدو ہار جاندے نے نا تے او جدو محب ہار مان لیندے تے پھر محبوب اگوں ہاتھ جوڑ کے ہی کہندے سونیا تو ہی جتوں میں ہاری آ جا ہن تیری مہربانی مسلمانوں بس محل دی سیڑیاں تے چڑھ جاندا ہے آوازاں ماردا ہے اڈیکاں کردا ہے کدوں مہینے آنا تے میں ویکھ لواں میرا دل کردا اڈیک دا رنگ ایک اور پیش کر دے بھی اج تھوڑا جا ٹائم اوپر لے لواں تہاڈا جے اجازت دیو تے کیونکہ موضوع میں ہی چھیڑ لیا ہن میں پورا نہ کراں میرا اپنا گزارا نہیں یہ میں اپنے ذوق واسطے یہ واقعہ سنایا کردا سا اج تہاڈی تقریر دے ذمہ چ آ گیا اچھی بولو سبحان اللہ نوجوانوں نالے اڈیکاں کردے نالے آوازاں ماردا نالے کہندے یاد تیری دا مدیوا بالیاں یاد تیری دا مدیوا بالیاں یاد تیری دا مدیوا بالیاں ہن آوی جا ملے زلف